سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.
محترمین حضرات اور خواتین، المسلمین المخلصین، بزرگ بھائیوں، باشرم مائیوں، محض مخلص مسلم موحد دوستو، السلام علیکم۔ نبی مکرم، عدل مفخم، حسن منظم، شرف مجسم، ہادی سبیل، راوی غلیل، شافی علیل، بوحدت رب جلیل، دائی جلیل، گل گلشن لافتہ، بدر برج حل عطا، در یکتا، گوہر انما، احمد مجتبی، محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم دی ذات اور صفات اس نہج تے ایسے طریقے تے اللہ رب العزت نے بنائے ہیں کہ کائنات دا کوئی ذرہ اور کوئی گوشہ ایسا نہیں جس دا تعلق وجود محمد الرسول اللہ دے نال پیدا نہ ہوئے۔ کوئی پہلا یا پچھلا انسان ایسا نہیں جڑا رسول عظیم نال تعلق لگائے تو بغیر انسان کہلا سکے۔ انسان دی انسانیت، انسان دی شرافت، انسان دی دیانت، انسان دی امانت، انسان دی نظامت، انسان دی حکومت، انسان دی درجت، انسان دی رفعت، انسان دی حجت، انسان دی عظمت، انسان دی صنعت، انسان دی شوقت، انسان دی عظمت، انسان دی کمالت، انسان دی دیانت، انسان دی امانت، انسان دی لویت، انسان دی نبوت، انسان دی فتوت، انسان دی ثروت، انسان دی حذاقت، انسان دی رسالت، انسان دی خطابت، انسان دی امانت، انسان دی کنات، انسان دی کفالت، انسان دا ایک ایک گوشہ، انسان دی انسانیت، انسان دے درجات، انسان دا ایمان، انسان دا مکان، انسان دا جہان، انسان دا عنوان، انسان دا اذعان، انسان دا ایمان، انسان دا اتقان، انسان دا عنفوان، انسان دا زمین و آسمان، انسان دا بہشت و جنان، انسان دا قلب و جنان، انسان دے اکھ دا انسان، انسان دے دل دا قلب اتقان، انسان دی ایک ایک آن، انسان دی ایک ایک شان، انسان دی ایک ایک اڑان، انسان دی ایک ایک پران، انسان دا لمحہ،
انسان دا لحظہ، انسان دی قوت، انسان دا مرحلہ، انسان دا غمزہ، انسان دا لمزہ، انسان دا حمزہ، انسان دا نمازہ، انسان دی نماز، انسان دی عبادت، انسان دی اطاعت، انسان دا حوبہ، انسان دا شعبہ، انسان دی لقمت، انسان دی حرکت، انسان دی حرفت، انسان دی صنعت، انسان دا سکون، انسان دا جفون، انسان دی مکانت، انسان دی حالت، انسان دی حضبت، انسان دا شغل، انسان دا مزر، انسان دا مد، انسان دا جزر، انسان دا ظہر، انسان دا عصر، انسان دی عشاء، انسان دی فجر، انسان دا جمال، انسان دا بخت، انسان دا کمال، انسان دا تخت، انسان دا حال، انسان دا رخت، انسان دا اعمال، انسان دی اخت، انسان دے ماقال، انسان دے اعمال، انسان دی انسانیت، انسانیت دا جہان، جہان دا عنوان، عنوان دا اعلان، اعلان دی آن، اعلان دی شان، تا آسمان، تا اضمان، تا عظمت، تا ہمت، تا قوت، تا شوکت، کوئی شعبہ، کوئی ٹپا، کوئی حصہ، کوئی خطہ، کوئی حزبہ، کوئی لمحہ، کوئی لحظہ ایسا نہیں جیڑا کائنات دا بغیر تعلق لگائے محمد کریم دے قائم رہ سکے۔ جب تک ایک ایک گوشے دا تعلق وجود محمد رسول اللہ نال پیدا نہ ہو جائے، نہ حذاقت، نہ ہدابت، نہ حزبت، نہ انسانیت، نہ شرافت، نہ ولایت، نہ امانت، نہ حدت، نہ جدت، نہ جہدت، نہ مشقت، نہ دقت، نہ رقت، نہ حزبت، نہ عصبت، نہ نسبت، نہ صنعت، نہ حرفت، نہ مقالت، نہ جمال ہے، نہ جمل ہے، نہ بخت ہے، نہ بخل ہے، نہ اعمال ہے، نہ عمل ہے، نہ رمال ہے، نہ رمل ہے، نہ اعلان ہے، نہ عنوان ہے، نہ ایمان ہے، نہ انسان ہے، نہ انسان ہے، نہ ازمان ہے، نہ زمین ہے، نہ آسمان ہے۔ اللہ پاک نے ساری کائنات کے گوشے گوشے نو ان کر کے منطلق کیتا ہے، منسلک کیتا ہے، منتبت کیتا ہے، مرتبط کیتا ہے، منضبط کیتا ہے، ان کر کے لگایا ہے، ان کر کے لگاؤ پیش کیتا ہے۔ ربط بھی آیا ہے، ضبط بھی آیا ہے، جہد بھی آیا ہے، جد بھی آیا ہے، نسب بھی آیا ہے، وسب بھی آیا ہے۔ جب تک گوشہ گوشہ کائنات دا وجود محمد کریم نال تعلق تے محبت تے لگاؤ تے مٹھاس تے شیرینی، نظام تے محبت تے محبت تے محبت تے محضبت، محبت تے منوت تے تعشق تے تطلق تے توزل تے تجزل تے تنول تے تجمل، جب تک محمد کریم دے وجود دے نال اے تقدس اطلاق دا، تقدس عنوان دا، تقدس خاندان دا، تقدس رشتے دا، تقدس ولایت دا، تقدس محبت دا، تقدس حسبت دا، تقدس حجت دا، تقدس حضبت دا، تقدس نسبت دا، تقدس میلان دا، تقدس پیار دا، تقدس شوق دا، تقدس حضبت دا، تقدس اچھت دا، تقدس مقدس دا، تقدس مقدس دا، تقدس مقدس دا، تقدس معیار دا، تقدس مینار دا، تقدس اعلان دا، تقدس انوار دا، اطوار دا، اعتبار دا، انتقار دا، انتظار دا، انوار دا، اعلان دا، جب تک حال دا، جمال دا، ایک ایک گوشہ انسان کے وجود دا متعلق نہیں ہو جانا، مرتبط نہیں ہو جانا، منسلک نہیں ہو جانا، محبت نہیں ہو جانا وجود محمد کریم دے نال، صورت محمد نال، سیرت محمد نال، حلوت محمد نال، خلوت محمد نال، جلالت محمد نال، جدت محمد نال، حدت محمد نال، رقت محمد نال، جہدت محمد نال، حسبت محمد نال، نسبت محمد نال، وجود محمد نال، جمود محمد نال، جلود محمد نال، ولایت محمد نال، اسکر محمد نال، اسکر محمد نال، شرطہ محمد نال، شز محمد نال، نظم محمد نال، حب محمد نال، حب محمد نال، حب محمد نال، جزم محمد نال، قصر محمد نال، عطر محمد نال، ایک ایک گوشہ کائنات دا، ایک ایک گوشہ وجود محمد کریم نال جے تھوڑی منطلق نہیں ہو جاتا، منسلک نہیں ہو جاتا، انسان انسان نہیں رہ سکتا، انسان وچ کائنات تے جہان نہیں رہ سکتا، کائنات تے جہان تو بہشت و جنان نہیں رہ سکتا، آسمان زمین و آسمان دے تقدس نہیں رہ سکتے۔ ایک ایک گوشہ کائنات دا جب تک اپنے آپ نو ساری کائنات نو محبت تے وجود تے قربان کرنے واسطے تیار نہ ہوئے، اس وقت تک نہ ایمان رہتا ہے نہ انسان رہ سکتا۔ اس واسطے
من اجل ذالک اللہ رب العزت نے ساری کائنات انسانی، چاہے انسان پہلے گزر چکے یا قیامت تک کوئی اور انسان آئندہ آئے گا، انسان کی انسانیت نو اگے بھی مرتبط کیتا ہے، پیچھے بھی ضبط، اگوں بھی دیتا ہے پچھوں بھی ربط دیتا ہے۔ کوئی پہلا انسان کوئی پچھلا انسان جب تک کہ بھاویں خیال وچ تذکرہ، بھاویں نظریے وچ تذکرہ، بھاویں عقیدے وچ تذکرہ، بھاویں کاغذ وچ تذکرہ، بھاویں تحریر وچ تذکرہ، بھاویں تقریر وچ تذکرہ، بھاویں تصویر وچ، تنویر وچ، تقریر وچ، توثیر وچ، توفیر وچ، تفسیر وچ، توشیح وچ، تجمیل وچ، تنزیر وچ، جب تک تبذیر وچ، تبشیر وچ، جب تک کسی قسم دا تذکرہ محبت بھریا تذکرہ محمد کریم دا اپنے دل وچ، دماغ وچ، گوشہ عاطفیت وچ، گوشہ عافیت وچ، گوشہ عنوان وچ، گوشہ حرکت وچ، گوشہ حضبت وچ، گوشہ خلوت وچ یا جلوت وچ، گوشہ نبوت وچ یا ولایت وچ، گوشہ رسالت وچ یا صوفت وچ، گوشہ فتوت وچ یا سروت وچ، گوشہ شرایت وچ یا شرافت وچ، جس گوشے وچ زندگی انسان گزارتا ہے، چاہے پہلا انسان چاہے پچھلا انسان، جب تک کوئی نہ کوئی ابھی زندگی دا گوشہ محمد کریم دے تذکرے نال بھر نہیں جاندہ، وہ دل وچ معموریت تعمیر محبت محمد کا جلوہ افروز گر نہیں ہوتا، اس وقت تک کوئی چھوٹا ہے تو بھی انسان نہیں، بڑا ہے تو بھی انسان نہیں۔ انسان کی انسانیت واسطے لازمی ہے ہر چیز نال بائیکاٹ کر سکتا ہے، اپنے حلالات نال بائیکاٹ کر سکتا ہے، حاجیات نال، قاضیات نال، اطاعات نال، حتیٰ کہ عبادات نال بھی بائیکاٹ کر سکتا ہے، مگر محمد کی محبت گھٹ نہیں ہو سکتی کبھی صلی اللہ علیہ۔ ایک وقت آ جائے اللہ کی عبادت بھی چھڑ سکتا ہے انسان، مگر محمد کریم کی توہین برداشت وہ ہمیشہ واقعہ سنتے ہو، آج پھر سن لو کیونکہ تمہیں چیتا دل بھی بھول جاتا ہے۔ سن دے ہو نا دوڑے ٹپے تے مائیے تے راگڑیاں تے کہاڑیاں تے قصے۔ صحابی نماز پڑھ رہے ہیں، نبی کریم سد مار دیں، این ابائی وہ کتھے گیا ابائی تعال ہناک سرا جلدی آ کتھے؟ کہ حضرت ابائی نماز دی حالت وچ نماز پڑھ رہے، انہوں نے کنا تو بھی آواز نبی کریم دا پہنچ گیا، یا پہنچیا تو پھڑکار شروع وجود دمکار پائے گئے محمد کریم دی آواز میں، وچے وچے نماز کے اندر لڑکھڑا بھی رہا ہے، ڈکا ڈولا چ آ گیا ہے، ڈاواں ڈولی ہو رہا ہے، حیران تو پریشان بھی ہے، پسینہ پسینہ ہی شروع ہو گیا ہے، تو وچے وچے کے پہ آتا ہے اللہم صلاتک و صوت نبیک، اے میرے اللہ میں جیندہ ہی مر گیا، اللہم صلاتک و صوت نبیک، میری دو پورا مجھ میری جنڈی پھسا دیتی ہے، ادو تیری نماز ادو محمد دی آواز، نماز پڑھا تو محمد
دی آواز نو کنڈ ہوندی ہے اللہ جے آواز در ونیا تا تیری نماز نو مر گیا میں جیندا یہ 4 منٹ پچھڑے اپنے محمد دے دل چ خیال چ سکتے ہاں میرے سب مارن دا اللہم صلاتک و صوت نبیک نماز والراواں تا آواز چھٹ دیئے آواز وال جاواں تا پڑھی پڑھائی نماز ٹوٹ دیئے نماز پڑھنا تیری عبادت ہے تے آواز در ونجنا محمد دی اطاعت ہے عبادت تو اپنے واسطے رکھیے اطاعت محمد رسول اللہ واسطے رکھیے اور اطاعت کرا تا عبادت گئی عبادت کرا تا اطاعت گئی روئی رہا ہے حضرت صحابی جلدی جلدی نماز پڑھ گئے جلدی جلدی مکا کے ختم کر کے جلدی دوڑ کے آندا ہے محمد کریم دی خدمت دے اندر نبی کریم فرماندے فین کنتا کتھے گیا ہوئے اکے کنت فی الصلاۃ میں نماز وچ ہم یا رسول اللہ نبی کریم فرما دن چنگا نمازہ تو جوڑ کے پڑھ لائے آ سن جڑا کچھ اللہ پاک نے نازل کیتا ہے یا ایھا الذین آمنوا استجیبوا للہ وللرسول اذا دعاکم لما یحییکم او ایماندارو ادھر دیر کر رہے ہیں حضرت ابی ادھو آیت نازل ہو گئی ہے او میرے محمد رسول اللہ کے ساتھیوں بے شک نماز پڑھو نماز عبادت ہے میری مگر تسی اگر نماز دے اندر کھڑے ہو میرے محمد رسول اللہ نو کئی ضرورت پڑے تے آواز چا مارے میں خدا آپ آکھ رہا میری نماز تا چھوڑ دیتی کرو پر محمد دی آواز کو منہ موڑن دی اجازت کوئی نہیں میری نمازاں دیاں قضائیاں تا وطوی والا سگی دیاں جو محمد دی آواز قضا ہو گئی تا قیامت توڑی ول قضائی ولاون دی گنجائش قطر کوئی نہیں ملنی لرسول اذا دعاکم لما یحییکم اے میرے پاک پیغمبر دے منن والے ہو میری نماز ٹوٹ جائے تو کوئی حرج نہیں محمد دی آواز چھٹن دی گنجائش کوئی نہیں اس واسطے کہ جڑی نماز تساں پڑھدے ہو اے میری ضرورت واسطے تے نہیں تساں اپنی ضرورت واسطے پڑھدے ہو ہور نہ پڑھی تے بعد وچ پڑھ لیا تے جڑا آواز محمد رسول اللہ دیندا ہے وہ اپنی ضرورت واسطے مریندا ہے جے او ضرورت چک گئی تو قیامت توڑی ہاتھ مل کے پچھتاون دے بغیر کچھ نصیب نہیں اتنا شدید تعلق پیدا کرن دا حکم ہے وجود باجود مسعود باجنود وجود محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم جب تک اتنی اپنی جان تے اپنی پوری کانسیشن تے پوزیشن محمد رسول اللہ دے وجود نال مس نہ کر دے اپنی روحانیت نو
پیغمبر کریم دے تقدس نال ٹچ نہ کر دے، ذہن دے اندر بے فک بے شک با حق نہ کر دے، اس وقت تک اللہ دے کاغذاں وچوں انسان نہیں لکھیا جاندا۔ انسان دی انسانیت تک محفوظ رہ سکتی ہے کہ سوچ ساچ کے پوری کائنات نال بائی کاٹ کر دے، مگر محمد کریم دی عزت چ فرق یہ نہ ہون دے۔ ایک حکم سنو قرآن پاک دا، اللہ پاک نے حکم دیتا مسلمانوں نے کہ اے ایماندارو، جو بھی دنیا تے تباہ ہوتا ہے وہ دے ذمے صرف ایک ہی گناہ لگتا ہے، وہ کہڑا کہ اس بندے نے اللہ دیا نعمتاں استعمال کیتیاں تے شکر ادا، جو بھی ماریا گیا دنیا تے یہ ایک جرم اس کے پلے لگتا ہے اور کوئی جرم نہیں۔ بھائی نعمتاں میریاں کھا رہا ہے، استعمال کر رہا ہے، مگر شکر میرا ادا نہیں کر رہا۔ نعمتاں میریاں تے تعریفاں دوسرے دیاں، دودھ میں دیواں تے چوتھا پیر دھدو لال جہانیاں دے نام تے، پتر میں دیواں تے نام پیرا دیتا۔ جو بھی انسان تباہ تو برباد ہویا، اے ایک ٹکا گناہ دا وہ متھے لگا ہے کہ اس نے نعمتاں میریاں استعمال کر کے تے شکر میرا ادا، بولو شکر میرا ادا نہیں کیتا۔ لہذا انسانوں میں اللہ دیا نعمتاں دا کیا ادا کرو؟ شکر ادا کرو۔ جدو انسان شروع ہوئے شکر ادا کرتے، اللہ پاک نے اور حکم دے دیتا، وَإِن تَعُدُّوا نِعْمَةَ اللَّهِ لَا تُحْصُوهَا۔ پہلے حکم دیتا میریاں نعمتاں دا شکر ادا کریا کرو، او مولویو پیرو او صوفیو، ہمارے تو سر بخشیا بخشایا بیٹھا ہے، سبحان اللہ۔ یہ تیرا پد پی چاہیے تو نیڑے کتے آ بیٹھا ہے، جاگتے بیٹھے ہو، سمجھ لگتی پئی ہے؟ اللہ نہیں نہیں، ہاتھ ووٹاں لے کے کھڑے کرا رہے ہیں، میں نہیں کرانا۔ آل داؤد شکرا، پیغمبر داؤد، او میرے داؤد پیغمبر دا پتر سلیمان، ان دو پیغمبر دی آل اولاد والے ہو، میں اللہ تانوں حکم دے رہا، اعملوا آل داؤد شکرا، جیڑا عمل بھی کریا کرو اس نیت کیتا کرو کہ اس اللہ دیا نعمتاں دا شکر ادا کر رہے ہیں۔ یہ سپیشل پیغمبروں کو حکم دے رہے اللہ پاک، ہر پیغمبر کو حکم دیتا کہ تساں میری نعمتاں دا شکر ادا کرو۔ کیوں؟ پہلے دن کو اللہ فرماتا ہے مینوں ایو شکوا رہا ہے انسان تے کہ قلیل من عبادی الشکور،
دعوے کرن والے تا ڈھیر ہوندے مسلمانی دا دعویٰ کرن والے تا ڈھیر ہوندے اولیاء دی محبت دا دعویٰ کرن والے تا ڈھیر ہوندے انبیاء دے ناماں نوں چم چٹ کے اکھی تے پیٹ تے لاون والے تا ڈھیر ہوندے درباراں تے حاضریاں دین والے تا ڈھیر ہوندے اے میرے پاک پیغمبرو مینوں اللہ پاک کون دی قسم ہے مینوں اکو ہی شکوا ساری کائنات تے زیادہ ہے قلیل من عبادی الشکور ایمان دے دعوے دار تا ڈھیر ہوندے مگر ہر دور دے اندر میریاں نعمتاں دا شکر ادا کرنے والے بہت تھوڑے لوگ دعوے بڑے مگر جنوں دیکھو میریاں نعمتاں دا شکر ادا کھاسی میرا تے گاسی رزق میں دیسا تے اکسی پیر جی تواڈی مہر دی نظر ہے تساں تے پھیرا نہ پیندے ہوئے تے اساں خنزیراں نوں کہہ دے دیسا میں تعریفاں کہندیاں قلیل من عبادی الشکور اللہ اللہ اسے واسطے محمد کریم نے فرمایا ہے مسلم شریف کی حدیث ہے ان بیس اہل النار مئۃ الف الا واحد او کما قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ کا پیغمبر فرماندا ہے دن قیامت میں لاکھ بندہ گنیا جائے گا لاکھ چوں ایک بہشتی تے باقی سب جہنم دعوے اسلام دے ایمان دے دعوے مگر خدا دیا نعمتاں دا شکر ادا نہیں کیتا نال نال خیال ہی کیتی آئے کرو اسا کتنے تھڈے لتاڑی ودے قلیل من عبادی الشکور او میرے پیغمبروں او میرے سچے رسولوں او میرے پاک باز بندیوں او میرے لات بندے او میری صداقت شرافت دے پتلے بندے او میرے حیات شرم دے منبع تے مرکز بندے میں تواڈے نال گل کر رہا اے ملو آل داؤد شکرا جیڑا عمل بھی کرو شکر ادا کرن دی نیت تے کریا کرو کیوں تانوں تائیوں آکھیا کہ باقی دی دنیا جڑی ہے قلیل من عبادی الشکور بہت ہی تھوڑے ملتے نو بندے جڑے نعمتاں میریاں کھا کے میرا شکر ادا کرن محمد الرسول اللہ نے بھی یہ سبق دیتا امت نے کہ اللہ دی نعمتاں دا کیا کرے شکر ادا کرے توجہ ہے توجہ کرنا شروع ہو گئے صحابہ کرام ایک ایک نعمت دل کے اللہ پاک دی دتی ہوئی نعمت کا شکر ادا کریے نہ شکری نہ ہو جائے کفران نہ ہو جائے اج نہ ہوئے کہ اکھ دے اللہ پاک تے تکیے غیر اللہ دیا عزتاں اے نہیں ہو سکتا کن دے اللہ پاک تے سنیے گانے بجانے تے ڈھول ڈھمکے تے بسریاں تے کنجر تے بھنڈ تے نٹ تے ڈوم دے زبان اللہ پاک تعریفاں کریے غیرہ دیاں دودھ دے اللہ پاک تے دے نا لات منات دے دربار دے ونڈے او دے سانکا تے کنڈے پکائیے نہیں نہیں صحابہ کرام دی جماعت شروع ہو گئی ایک ایک نعمت میں بیڑ کے اللہ دا شکر ادا کرنے واسطے اتو دعا حکم آ گیا کیڑا وَإِن تَعُدُّوا نِعْمَتَ اللَّهِ لَا تُحْصُوهَا مینوں پتہ ہے تسی لگے کھلے ہو میری نعمتاں دے شکر ادا کرانے پر تانوں مت دیندا پیا ساریاں نعمتاں دا شکر ادا کریا ہے جے کائی وچوں نعمت رہ گئی تے میں کھلڑی کچی چھک لواں گا اللہ پاک ایک ایک تیری نعمت دا شکر ادا کران گے اللہ پاک فرماتا ہے تعدوا نعمت اللہ لا تحصوها ایک ایک نعمت میری دا شکر تے تا ادا کرو جے میری نعمتاں نو شمار کر سکو میری نعمتاں نو خود حکم دیندا تے شکر کرو
جب بندے لگوٹا کس کے شروع ہوگا تو شکر کریے اتو ڈوا والا مار دینا آتا میری نعمت تے کو گروی شمار ہونے کی نہیں آتی ہو گئے ہکے بکے مار کا ڈاوا ڈاؤن ہوئے متشدر متحیر متقدر متصور ہو گئے اللہ کے پاک پیغمبر دے ڈیرے تے تشریف لیاون واسطے متلازی انتظار ان کے اللہ کا پاک پیغمبر آئے دربار رسالت نہ لگے تے اٹھے جا کے کوئی رونا دھونا کریے یا رسول اللہ اسی تے مر گئے جیندے ادو اللہ پاک فرماتا ہے میری نعمتوں کا شکر ادا کرو جہاں شکر ادا کرے گا میں وہ کھاکھا بن دیا گا پاوے کوئی چھوٹا ہو یا بڑا ہو سب تو بڑا مجرم ہے جڑا میں اللہ دی نعمت کا شکر نہیں ادا کرتا اس واسطے شکر ادا کرنے لگے اللہ پاک تو دوسری آیت نازل کیتی ہے تواڈے اوتے کہ نعمتاں تساں دل لگا لو زور لگا لو نوری کٹھے ہو جان ناری کٹھے ہو جان حجری ہوون شجری ہوون جنگلی ہوون کوہی ہوون موہی ہوون ان تعدوا الخطاب الى خلق اللہ الى ما وراء رب السماوات والارض ایک اللہ پاک فرماتا میں تو سوا جو کچھ کائنات چے نبی ولی صفی رفیع نسی حقی لبی نسی نسی انبیاء اولیاء علماء حضباء نظباء فتراء براراء تضباء نظباء نوری ناری حجری شجری جدلی کوہی سارے رل جان ساری زندگی رل جان ایک ایک انداز چ رل جان دن تے رات رل کے شمار کرن سارا کو شمار کرن والے ایک مر جاسن مگر میری نعمتاں دا شمار کر کو نہیں سکتا یا اللہ اے بہت بڑا رفع پائے گیا اور کیے کریے اللہ پاک دو حکم آپس وچ متخالف دے دیتے ادو فرماتا ہے وشکروا نعمت اللہ شکر کرو اللہ دیا نعمتاں دا تے ادو فرماتا میری نعمتاں گر بھی نہیں سکتے ہو شمار بھی نہیں کر سکتے ہو لو انما فی الارض من شجرۃ اقلام والبحر يمده من بعده سبعة أبحر ما نفدت كلمات الله لو كان البحر مدادا لكلمات ربي لنفد البحر قبل أن تنفد كلمات ربي ولو جئنا بمثله مددا اے میرے پاک پیغمبر لو انما فی الارض من شجرۃ الاقلام جتنے زمین تے درخت سارے درخت دیاں کلمہ بن ونجن والبحر یمد من بعده سبعۃ ابحر سمندر جی ہو جائے دنیا تے موجود یہ ہو جائے 7 سمندراں دیاں سیاہیاں بن ونجن لکھن والے اگلے تے پچھلے اول تے آخر تے اجدر تے ابدر تے اکبر تے اکلا اجلا تے ابتا تے ازا تے اکوا تے اتا تے ازبا تے انبا تے ازبا تے اعلی اجمل اکمل افطن امنن ازبن ازبن ایک ایک کائنات کا گوشہ لکھنا شروع کر دے لے تے ساریاں سیاہیاں مک جان کلمہ گھس جان انگلی ٹوٹ جان بندے مر جان مگر اللہ پاک دیا نعمتاں تے کمالات نو شمار کوئی نہیں کر سکتا اللہ یہ تو بڑا پتھر پائے گیا ادو تو کہنا میں انہوں نے پٹھا ٹنگ دیا گا جنہ میری نعمت کا شکر بولو ادا نہ کیتا تو ادو اعلان کیتا ہی کہ میری نعمتوں کا شمار کرنے والا جمعے ہی کوئی نہیں اور دس جہاں کا تو سانو پتہ لگے گا وہ شکر تو ادا کر لوا گے کہ جنہ کا سانو پتہ ہی نہیں دیارے قیامت تو انگاس چاڑی کھلوے سانو تے پٹھے پھیر کے ٹنگ کے تے چکواوے سانو پھر ہونے ہی مقابلہ انہیں سانو جہنم وچ پاونا ہے تو تیری مرضی تیرا ہاتھ پکڑن والا کوئی نہیں جنہوں تو دھکا دے دے کوئی ٹھلی دین والا کوئی نہیں تے جنہوں ٹھل لوے تو اس کو دھکا دین والا کوئی نہیں اللہ پر گل کچھ انصاف بھی تو ہونی چاہیے میرا پیڑا ساڈا نقصان تے نہ کرنا
اصا دنوں کہ شکر ادا کر دے شکریہ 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 یا رب شکریہ یا رب شکریہ دیہڑے قیامت میں تم آخیا فلانی رہ گئی ہے فلانی نعمت فلانی نعمت فلانی نعمت فلانیاں ڈھیگڑیاں گردیاں ساری تو ان کی واچھا پھٹ جانی ہوں کئی سیدھی مکا یا رسول اللہ واسطہ خدا اندے قدوس نو اپنی ذات کا کئی چنگی کرے ساڈے نال گل سمجھ آتی پی کہ کوئی نہ وہ پچھلے پھر تمہیں سمجھ آتی پی ہے تھی ہاتھ کھڑے کر لو جی ہمیں سمجھ نہیں پی جاتی اے ویکھ اللہ اللہ مرد تو نہیں پیا لوگوں سے بڑے سخت آئے یا اللہ تیریاں نعمتوں دا شکر ادا کرنا ضروری ہے بولو پیغمبر بھی توجہ ہے پیغمبر نو بھی پتہ لگ ونے کہ اے میرے اتے نئی نعمت آئی اللہ دی دیر بھی نہیں کردا فوری طور تے سجدے چ ڈگ جاندا ہے ڈائے کے کہندا ہے اللہ میں تیریاں نعمتاں دا شکر ادا کر رہا مینوں پتہ ہے جنہاں بھی لتر لگدے نے کھلے لگدے نے تیریاں ماراں پاؤندیاں اس ایک جرم دی وجہ تو پیندیاں کہ اللہ دیاں نعمتاں دا شکر ادا اس نہیں کیتا اللہ دا پیغمبر وال وال تو نہیں ایک ایک ذرے تو نہیں اللہ دیاں نعمتاں کولوں کدے غافل نہیں ہوندا تے سارے پیغمبر تے ایک الگ رہ گئے ایک کلے محمد رسول اللہ دا مقام بڑا بلند ہے مائی صاحبہ کہندیاں کانا رسول اللہ یذکر اللہ فی کل احیان او لوگو جے کوئی ہو گیا بندہ ویکھنا لے جڑے بندے دا ایک ساہ بھی اللہ دے ذکر کو خالی نہ گزریا ہوئے نہ پہلیاں چو ملدا ہے نہ پچھلیاں چو ملدا ہے نہ نبیاں چو ملدا ہے نہ نوریاں چو ملدا ہے نہ ناریاں چو ملدا ہے ایہو جہا انسان ایہو جہی شخصیت ایہو جہی ذات ایہو جہا مذکور ایہو جہا بندہ جہاں جمن بلا کے مردیاں تھوڑی ایک سائی اللہ دے ذکر کو خالی نہ رہا ہوئے تو اگر بندہ ہے تو میرا محبوب محمد رسول اللہ کان رسول اللہ یذکر اللہ فی کل احیان کل احیان کل احیان ایک ایک لمحہ لحظہ ایک ایک سانس میرے محمد کریم دا اللہ دے ذکر دے اندر گزر رہا ہے اس واسطے او تے عقل سمجھ آندی ہے کہ محمد کریم دا ایک ایک سانس بھی اللہ دے ذکر چ گزر رہا ہے انہاں دی طرفوں تے شکریہ ادا ہو سکتا ہے اس واسطے کہ انہاں دے سانس بھی گر رہا ہے انہاں نوں بھی گر مجھ کوئی نہیں سکتا پر اوکھی تے بن گئی امتیاں تے یا رسول اللہ آکھو اللہ پاک نو اتوں تے حکم دیندا ہے جڑا بندہ مرد یا عورت گورا یا کالا بڈھا یا جوان اگلا یا پچھلا نواں یا پرانا جو بھی اپنے آپ نو انسان کہندا ہے او دے متھے جرم ایو ہی لگدا ہے تا اس نو دن قیامت دے عذاب دی بھیڑ چڑھایا جانا ہے دنیا تے بھی ذلیل اس وقت بندہ ہوندا ہے جدوں اللہ پاک دیاں نعمتاں نو لٹھاڑ لٹھاڑ کے کھاندا جاوے پھاڑ پھاڑ کے کھاندا جاوے تے شکر ادا نہ کرے تعریف غیراں دیاں کرے متھے غیراں دے لگائے اے اللہ دے پاک پیغمبر اساں اللہ دیاں نعمتاں تے شکر ادا کرنا چاہنے ہاں اتوں تو حکم اللہ پاک دے دیتا ہے کہ میریاں نعمتاں نو گر سکدا بھی کوئی نہیں ہن تے کریے ہائے مر گئے اساں دین دے کوئی حل دسو یا رسول اللہ تہاڈا تے ایک ایک سانس اللہ دے ذکر وچ پیا گزردا ہے تے ہن تو سارا اپدا حل نہ کروا دے تے گچھے دیکھو لگے کھلے دیکھو کھیت کے لہلاندے پے دیکھو خدا دی قدرت کے کمالات یہ آندے دس دے اللہ پاک فرماندا ہے حتی اذا اتوا علی
واد النمل چل دے آندن پیدل حضرت سلیمان علیہ السلام اپنے خیال پیاندن اچھا چیت اگوں علاقہ آ گیا دا نام ہے مکوڑستان یہ تو پاکستان تو علاقہ سارا کہڑا ہے واد النمل مکوڑستان مکوڑے سارے راندن اس وادی دے اندر علاقے دے اندر انہاں دی حکومت پہ چل دی ہے مکوڑے شاہ دی اپنیاں رعایاں دے اتے او ٹائم ہی ہو جائے اپنے اپنیاں کھڈاں تے بلّاں چوں انہاں دے چیف کمانڈر مکوڑے شاہ نے حکم دیتا نکلاؤ اپنیاں کھاراں وچوں چر چگ لاؤ تے کوئی ناشتہ نوشتہ کر لاؤ تے حضرت سلیمان بھی ناشتے دے ٹائم دے اٹھے اتفاق ہویا کہ پیدل چلے آ رہے ہیں انہوں نے علم کوئی نہیں تے حضرت سلیمان اپنے خیال چاہ رہے ہیں اگوں آ گیا علاقہ مکوڑیاں دا وڈا مکوڑا انہوں نے آکھ رہا ہے جلدی کرو کیڑیو لولیو لگڑیو بٹھڑیو جوانو پرنیو کوہاریو یا چھوٹے وڈے مردو نر نوا سارا کچھ سارے باہر نکل کے تسی چر چگ لاؤ روٹی کھا لاؤ ناشتہ کر لاؤ تے میں ٹبے تے چڑھ کے کھڑا ہو جانا جے توڑی تساں رج نہ جاؤ گیاں وہ توڑی میں بھوکے پیٹ پہرا دیندا رہاں گا او کھا رہی تے ایک کھلائے ہوتے اپنا راڈار لا کے ہر پاسے خطرے دے الارم واسطے جڑے پاسوں کوئی دشمن آندا پیا ہوگا میں حال حال پاواں گا یا گٹ کر دیواں گا اپنی بولی دی بھج کے ور جائیو جتھوں نکلنا ہے تساں اپنیاں کھڈاں تے بلاں گھاراں سوراخاں دے اندر انج کر کے راڈار لائی کھلائے انج کردا ہے جے آ کے سدھا کیتس تے سونڈ ہلایا سے تے سا چھکیاس تے سنگیاس اونوں پتہ لگا کالی گھٹ بدلا طرح اٹھی آندی ہے خوشبو دے ہلے آئے پہچان گیا مکوڑا کہن لگا اللہ نہ بھلائے تے حضرت سلیمان علیہ السلام اج پیدل چلدا آندا ہے نال لاؤ لشکر بھی پیدل آندا پیا ہے حال وہ اللہ جے اتھوں انجے گزر پیا تے میری شاہی برباد میری رعیت برباد ساڈے گھر دا ستیا ناس اس واسطے جلدی جلدی اپنے راڈار نو ہٹا کے سڈ مار کے آدا ہے یا ایتھا النمل ادخلوا مساکنکم لا یحطمنکم سلیمان وجنودہ وهم لا یشعرون ایتھا النمل او کیڑیو کون پہ سڑ کے آتا مکوڑے شاہ اوکے بادشاہ جو آئی انہوں نے مکوڑے خان آکھو دے مکوڑے شاہ پر بادشاہ دے لقب اس نے شاہ سلیم دے مکوڑے تے پوری ولایت آئی انہوں نے اللہ جو فرمایا واد النمل پورا ذخیرہ پورا جزیرہ ہے مکوڑے شاہ نے انہوں سڈ کے آخیا یا ایتھا النمل ادخلوا مساکنکم لا یحطمنکم سلیمان وجنودہ وهم لا یشعرون سارے اتنا سونڈ چکے وہ کہندا ہے نہ منو اللہ دا چرنا چگنا چلو جتوں نکلیاں ور جاؤ تھے ادخلو اپنے گھرانو ور جاؤ انہاں تو آکھیا کیوں جناب کوئی چیکا مار کے آکھے لگی میں غریبنی نو تے جے توڑی لگتا بھی کچھ نہیں تے ہوڑے آوار جاؤ کوشیا
وہ آکھی جاوے ادخلوا مساکنکم، ادخلوا آکھو داخل ہو جاؤ سارے مساکنکم، اپنے چھپراں تلے، اپنے ریسٹ روماں وچ، اپنی بلڈنگاں وچ، اپنی جھگیاں وچ، اپنی بلاں تے غاراں تے کڈا سوراخاں وچ۔ او کہن لگیاں کیوں جناب جی، او شاہ مہندرا جی کیوں گل، او مہتر شاہ جی کی گل ہے، او مکوڑے بادشاہ کی گل ہے۔ او کہن لگے لا یحتمنکم سلیمان وجنود وهم لا یشعرون۔ او سلیمان علیہ السلام آندا پیا ہے، کون پیا ہے؟ اپنا لشکر بھی نال لے کے آندا پیا سلیمان علیہ السلام، تے او اج آندے پین پیدل، تے تسی ودیاں اگوں نہ دی سٹ تلے۔ او پہ آندے اللہ دی قدرت دے مناظر دیکھدے ہوئے بڑے تبختر نال، بڑے ناز نال اللہ پاک دیاں نعمتاں دیکھ کے شکرانے ادا کردے آندے تے سبحان اللہ تے آہا وغیرہ وغیرہ، او نغمے آندے گاندے، گڑ گاندے آندے، کھاندے جنہاں دا گاندے انہاں دا۔ او اپنے خیال وچ پہ آندے جی ایتھوں آ کے انہوں نے لگنا ہے کیڑی آکھیا حضرت جی ایک گل تے دسو، ہے اللہ دا پیغمبر تے صرف بندیاں دا بادشاہ نہیں، اساں مکوڑیاں دا بھی تے بادشاہ ہے، آخر اسی بھی اودی رعیت وچ آئے، اے کیویں ہو سکدا ہے ہوے رب دا پیغمبر تے ساڈے اُتے پیر دے کے لگا جاوے؟ اللہ دا پیغمبر تے انج نہیں کر سکدا۔ ایو نقطہ تے سانو سمجھا دیو، بادشاہ بھی ہوے، پیغمبر بھی ہوے، اساں حیواناں دا بھی بادشاہ ہوے، ساری کائنات دے اُتے حکومت اللہ نو دتی ہوے، تے ایڈا بے پرواہ تے ظالم کدے ہو نہیں سکدا کہ اتوں لگے تے ساڈیاں ساری دی ساریاں کھلڑیاں اتھیڑی ونی۔ اے نقطہ سمجھاؤ۔ او کہن لگا کملیو، او بھلے مانسو، تانوں پتہ کوئی نہیں اس گل دا، او اپنے خیال چاندے پین جے اتوں اسے خیال چ لنگدے گئے، او تے اپنے خیال چاندے پئے ہو سن تہاڈیاں ہڈیاں کڈیاں تے اونج ہویاں کوئی نہ ہویا تے تانوں ایں پھوکے دا جھلا لاون دی دل۔ حضرت دا پیر اتے آ گیا، انہاں دے لشکر دا پیر بھی آ گیا۔ لا یشعرون، انہاں نو کیا پتہ لگنا ہے جو ساڈے پیر تلے کچھ آیا ہے کہ کوئی نہ؟ پیر تلے ہن بلے دے نہیں ہے، کوڑ کھلدا ہے نا۔ حضرت سلیمان علیہ السلام نو او تے لشکر نو بھاویں جیندے جاگدے بھی آ رہے ہیں، او تو اپنے خیال چاندے پے ہونے تے پیر تے تلے کئی شے اٹکے تے ٹھڈا آوے تے تاں پتہ لگے، حالانکہ ٹھڈا بھی نہیں آونا، اٹکڑی بھی کوئی شے نہیں۔ انہاں نو کیا پتہ ساڈے پیراں تلے کے آیا کہ نہیں آیا؟ تہاڈی جان نکل جائے گی، انہاں نو خبر بھی نہیں ہوئے گا، انہاں نو گمان بھی نہیں ہونا، تہاڈی جان بھی نہیں ہونی۔ انہاں نو کیا پتہ ساڈے پیراں دے تلے کے آیا تے کی؟ مکوڑے شاہ دا ایو کلمہ اللہ نے چاہ کے نو تے سٹیا کہندے کنا دے سلیمان علیہ السلام بلے بلے یا گیا کلمہ تے حضرت سلیمان علیہ السلام اتھے کھڑے ہو گئے، کہنے لگے او ساتھیو اے ویکھ لو ایک نئی نعمت اللہ دی میرے اتے آ گئی ہے، ہن جے تھوڑی میں شکر ادا نہ کراں میرا پیر اگاں پٹیونا نہیں، کیونکہ ایک نئی نعمت آ کیڑی؟ ایک نعمت اے آئی ہے کہ پتہ نہیں مکوڑا کتھے بول رہا ہے، او دا جملہ چاہ کے اللہ نے میرے کنا تے پہنچا دیتا ہے، انہاں دیاں بولیاں ہی میں سمجھا گیا۔ اس ایک نعمت، دوئی نعمت اے ہے کہ جڑا مسئلہ سا انساناں نو دسینے آئے تے اگو یوں یا کر دین، او مسئلہ تے جنگل دے مکوڑے ہی منی کھلوتن تے بیان کھلے کریں دن۔ اساں لوگاں نو کہنے آ پردہ دیاں اوٹاں وچوں دیکھن والا کون؟
پردیاں پچھوں ویکھن والا کون؟ پردیاں پچھوں سنن والا کون؟ چیزیاں دی سنن والا کون؟ اوٹا تے پردیاں دیا اوٹا وچ آ جان اللہ پاک تو بغیر سنن تے جانن والا کوئی نہیں. لوگ اگوں کہندے نہیں جی ساڈے حضرت ہوری بھی پچھوں ویکھ لیندے نے، نہیں جی ساڈے بابے ہوری بھی دیکھ لیندے نے، نہیں جی او لنڈی تے لنڈا چڑا بھی قبر دے وچوں پوچھ لیندے. لوگ تے اگوں چھگا کڈدے نے، لوگ اگوں لڑدے نے، لوگ اگوں ڈانگا ماردے نے. او میرا اللہ تیرا شکر میں کیوں نہ ادا کراں؟ رب اوزعنی ان اشکر نعمتک التی انعمت علی وعلی والدی وان اعمل صالحا ترضیٰ وادخلنی برحمتک فی عبادک الصالحین. او میرا اللہ پاکا ایک بڑی نعمت میرے اتنے تیری یاد آئی. کیڑی؟ جڑا مسئلہ میں بندیاں نو دسنا او اگوں کچھ نہ کچھ کسلا جاندے ہیں. او مسئلہ تے جنگل دے مکوڑے ہی من گئے. مکوڑے بھی آکھدے پین پیغمبر جیندے دے پیر تلے بھی کوئی شے آ جاوے تے پتہ اس نو بھی کوئی نہیں لگدا. کیویں خیال ہے منیندے ہو؟ گل ہی نہ کریا جو خدا دے. میں قرآن تے حدیث تو باہر نکلا تے اللہ میرے سور دی شکل ہونیا کر دے. لا یحتمنکم سلیمان وجنودہ وہم لا اپنی مکوڑیاں تے کیڑیاں نو سارے نو آکھ رہا ہے. او میرے اللہ پاک دی مینوں قسم ہے بالکل سچی گل ہے. پردیاں وچوں ویکھن والا کون ہے؟ تے حضرت سلیمان دے پیر تلے ایندی مکوڑی آونی تے کیڑی آونی ہے تیری ہے چورا. کہ اللہ جاندا ہے میں انج ویکھن تاں وی میری اکھ اسے تے وجہ. ساڈی کو بڑی کھوٹی قسمت ہے جتھے ساڈا دل بھریندا ہے نا تو اچھا اللہ یاریاں توڑ چڑے سی انشاءاللہ. میری کوشش ہے میں تو تے میں رل کے بہشت چ جاویں. ہن سمے نہیں ہن کٹھے سو توجہ ہے. پڑھ لو درود شریف ایک باری. یا ایتھا النمل ادخلوا مساکنکم لا یأتمنکم سلیمان وجنودہ وہم لا یشعرون. اے میرے اللہ تیرے پیغمبر نے جو کر کے آکھیا یا اللہ جڑے مسئلے بندے نہیں پہ منیندے وہ تا کیڑے ہی من گئے. کوئی وڈا وہابی مکوڑا آئی کہ نہیں سری نہیں ڈریا. آدھا پیغمبر نو ہی پتہ نہیں تے جیندے پیغمبر نو پتہ نہیں تے اپنے پیر دے تلے پاسے دا پتہ. ہائی کوئی کھٹا ٹیٹ وہابی کترے ہو ہے. تے حقیقت ہے کہ اس مکوڑیاں نو اللہ شعور تے دتا ہے. اسے پیغمبر ہوا تے اڑدے ہوئے دا یا لگدے ہوئے دا کو کلمہ سن کے اس بھی سبق پکا لیا یا بکوڑیاں دی فطرت چلنا نے ایسا معلم رکھ دیتا ہے کہ وہ بھی اللہ پاک دی ان من شیء الا یسبح بحمدہ ہر چیز اللہ نو شریکہ تو پاک سمجھ دی ہے. ایک بندہ ہی ہے نامراد جڑا کھاندا اللہ دا ہے تے شرک بھی نام اسے دے گا اور کوئی چیز باقی نہیں ہے. تیری ایو حشر ہونا ساڈا وسیب تو پائے مولوی تلے پہ کنجر ہوتے.
اتنے ٹیپا لے کے نہیں بیٹھے ہوتے نا بھائی سارے جنید بغدادی کا ٹبر آیا بیٹھا باہر نکل سے نہ تو کیا یار ہو تھوڑی موت بھی سیر کھاتا ہے تھوڑا جا تلاوت دماغ کی تراوت ہی کرنا لا بھائی یا بیبے لگی کھلی ہوئی یا بابو لگا کھلی ایمان تازہ پہ ہوتا ہے جڑی شاید تو سوڑ گیا ہے اسے تے لعنت زندگی تے لعنت باہر تے لعنت اٹھیور تے لعنت کھاور تے لعنت اولا لکف اولا ثم اولا لکف اولا اے بندہ منافقت لکھیا جاتا ہے دن قیامت دے جڑا مڈو اسلام دا انکار کرے وہ چھڑا کافر اے کافر بھی نال تے منافق بھی کوئی توجہ ہی نہیں آج بشکی بنیا ہے کہ کوئی نہ ذکر پہ چلتا ہے محمد سونے دا کہ میں اسے پاسے رہا اچھا جناب پیغمبر علیہ السلام نے اللہ دا پیغمبر ادا رب اوزینی ان اشکر نعمتک التی انعمت علی وعلی والدی وان اعمل صالحا ترضا وادخلنی برحمتک فی عبادک الصالحین اوزینی ان اشکر نعمتک مینو طاقت دے کہ میں تیریاں نعمتاں دا کے ادا کراں شکر ادا کراں ایک سیکنڈ بھی چپ نہیں کیتی کیوں اس راز کا پتہ پیغمبر کریم نو ہے کہ میرے اللہ جان بوجھ کے تیریاں نعمتاں دا پتہ لگ جاوے تے پھر شکر نہ ادا کریے تے اے دے نال دا مجرم تے لانتی ہور کوئی نہیں بہرحال میاں واپس ہٹاؤ اللہ پاک پہلا حکم دیتا ہے او بٹھلا بابا ہوش کر پہلا حکم اللہ پاک نے دیتا ہے کہ او بندیو میری نعمتاں دا شکریہ ادا کرو اگر میری نعمتاں دا شکر نہ ادا کرو گے تے تہاڈی پٹھی کھل بھوئے بھری جائے گی دوسرا حکم جڑے مومن بندے اللہ دیاں نعمتاں دا شکر ادا کرنا شروع ہو گئے اتو دعا حکم اللہ پاک نازل کیتا وَإِن تَعُدُّوا نعمت اللہ لا تحصوها او میرے نبیو او ولیو غوثو کتبو بدالو اوتارو او گورو کالو خانو مہرو امیرو غریبو او صدرو حکامو او پیرو مولویو او چھوٹیو بڑیو التاؤتو نعمت اللہ میری نعمتاں دا جے کر تسا شمار کرنا شروع کر دیو تسا تے مک جاؤ گے تہاڈیاں جتنیاں تے مک جان گیاں تہاڈیاں زندگیاں تا کھپ ویسے مگر میں اللہ پاک دیاں نعمتاں نو تسا شمار کوئی نہیں کر سکتے صحابہ کرام نو تکلیف ہونی آئی کہ نہیں بولو ادو اللہ فرماندا نعمتاں میریاں دا کہ کرو شکر تے جے شکر ادا کرن لگیا تا ادا تواڈے کولوں گنی دیاں نہیں کئی صحابہ کرام تا رونا شروع کر دیتا ایک ایک محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم کو لوں گئے قدر سألنا عن هذا رسول اللہ اسا رسول کریم کو لوں پوچھیا یا رسول اللہ ایک کی گل ہے کیا قانون بنے گا اللہ دے پاک پیغمبر چپ ہو گئے خاموشی تھوڑی جی اختیار کی تھی توجہ کریو جاگتے پہ ہو نال والے نو جگہ چھوڑو دیکھو ایک باری تے کنی پھیر کے ہر پاسے ستا کوئی نہ ہو اللہ پاک دے پاک پیغمبر چپ کی تھی تھوڑا چر تا پتہ لگا کہ اللہ پاک نے آیت نازل کر کے اس سوال دا جواب دے دیتا مشکل نو حل کر دیتا مہمے نو حل کر دیتا امت واسطے سوکھ کر دیتی امت
دیا مشکلیں حل کر دیتیاں. اللہ پاک فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وإن كانوا من قبل لفی ضلال مبین. لقد من اللہ. آخو مشکل تہاڈی واقعی بڑی پہ گئی تانوں. گل تے ٹھیک ہے اتوں تساں نعمتاں دا شکر ادا کرنا ہے. نعمتاں دا شکر ادا کرنا ہے. تو میں نہیں کرنا کر لوں کوئی نہیں میں نہیں کرنا. اچھا میں آپ کرے توجہ ہے بھائی. مینوں ہلے تقریر کرن دے پیچھے ہٹ جا. میں تقریر کرن دے فی الحال یہ پیچھے تکلیف ہوندی پئی ہے. کچی یاری میرے یار دیے بنایا تانے مادی ساری دنیا مادہ تسی لوگ من تانے مرے اگر ایک نبھائی نہیں میرے نہ چھیکڑے بسرا میں آکھے بیٹھا ٹوٹ سکتی ہی نہیں کہیں کو ٹوٹ منجنی ہے ٹوٹی پیا آیا میرے بوئے تے آئے میرے کول آمنا ہے دوج کول کیوں میں جتھے وینا میرا ہی نام. اللہ اللہ توجہ کرو. پڑھ گنو درود شریف فتح کرے. اللہم صلی اللہ. تکلیف ہو گئی ہوتی دو اللہ اللہ. او کائنات والو لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وإن كانوا من قبل لفی ضلال مبین. او میرے پاک پیغمبر محمد رسول اللہ مشکل واقعی بہت مسلمانوں میں جواب دے دینا انہوں تاکہ قیامت توڑی پھیرے کدے دغدغے دا شکار نہ ہوئے صبح پیدا نہ ہو جاوے شک پیدا نہ ہو جاوے. اللہ پاک فرماندا ہے اے میرے پاک پیغمبر محمد رسول اللہ اے میرے پاک پیغمبر مینوں قسم ہے یا اپنی ذات دی میرا لاڈلا پیغمبر لقد من اللہ علی المؤمنین ایمانداراں نو آکھ دے او ایمان والے ہو او اللہ دیاں نعمتاں دا شکر ادا کرنے والے ہو او اللہ پاک دیاں نعمتاں دا شکر ادا کر کے اللہ کولو انعام منگن والے ہو. اے میرے پاک پیغمبر انہاں نو آکھ دے لقد من اللہ او جڑا تانوں مشکل پائے گئی ہے اوے چٹکی چ منہ حل کر دینا کیڑا من اللہ علی المؤمنین. جڑیاں جڑیاں تساں گن دے ہو او میریاں نعمتاں. آسمان میری نعمت, سورج میری نعمت, شمس میری نعمت, چراغ میری نعمت, آت میری نعمت, عادات میری نعمت, آنات میری نعمت, خلقات میری نعمت, مکانات میری نعمت, حجریات نعمت, شجریات نعمت, لیلیات نعمت, نہاریات نعمت, عصبیات نعمت, حضرت نعمت, حکمت نعمت, مکان نعمت, جہان نعمت, عدوان نعمت, اکبر نعمت, منان نعمت, اعدان نعمت, حکمت نعمت, قرآن نعمت, کتاب نعمت, ایابت نعمت, عظمت نعمت. ایک ایک نعمت میری شمار کرو واقعی نہیں گر سکتے پر حل میں جو کرنا سارے جہان وچ میریاں نعمتاں نے تے احسان میرا ہے کہ احسان میرا نعمتاں ساریاں تے احسان ہے کہ بولو کیڑا اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم
وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ اے میرے پاک پیغمبر دے امتیو، ساریاں تا میریاں نعمتیں پر احسان میرا ہے کہ احسان میرا وہ کیڑا احسان میرا ہے کہ جوان میرا ہے کہ جہان وچ بھی ایک کے میری دکان وچ بھی ایک کے محمد جوان میرا ایک کے احسان میرا ایک کے ایک وجود محمد کریم دا یہ احسان ہے۔ باقیاں ساریاں نعمتاں تلے ہوندیاں، احسان اتے ہوندا ہے، احسان سمندر ہوندا ہے، نعمتاں نالیاں ہوندیاں، احسان دریا ہوندا ہے، نعمتاں نہراں ہوندیاں، احسان مجمع ہوندا ہے، نعمتاں دھاریاں ہوندیاں، احسان ٹیوب ویل ہوندا ہے، نعمتاں نالیاں ہوندیاں۔ میرے احسان محمد کریم دی عزت دل وچ تساں پیدا کر لو، میں تانوں ثواب انہیں دیاں گا جویں بے شمار نعمتاں تے شکر دا ثواب۔ لقد من اللہ آخو علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم من انفسہم من اشرفہم من اجملہم من انفسہم من اعبدہم من آمرہم من ازمرہم من ابدر اجدر اکبر انور ازہرہم من اجلا اقوا ابدا اجلاہم من ارفع اجمل اکمل ازمل اکبلہم من افتن امتن اکون انظرہم۔ ساری کائنات میں شمار کر لو، ایک اللہ دا پاک پیغمبر دا وجود ایہو جہا وجود ہے، احسان بڑھتا ہے تا وجود محمد کریم۔ اللہ فرماندا ہے میریاں نعمتاں دے شکر کی ادا ہونے رہ بھی گئے تا کوئی حرج نہیں۔ کیوں؟ جدو میرے محمد کریم دی عزت دل وچ کر لو گے، پیار دل وچ رکھ لو گے، تعلق دل وچ رکھ لو گے، غیرت دل وچ رکھ لو گے محمد دے پیار دی، تے میں ثواب انہیں دیاں گا جویں بے شمار نعمتاں دے شکریہ دا بالکل اللہ پاک ثواب دے دیندا ہے۔ ایک میرے پاک پیغمبر دے ایک وال دی توہین دا خیال دل وچ پیدا نہ ہون دیو، بے شمار نعمتاں دے شکریہ دا ثواب میتھوں لے لو۔ نعرہ تکبیر! اللہ کوئی سمجھ لگی ہے؟ لے اور میں تقریر شروع کرتا ہوں، توحید ختم ہو گئی اور سنو تقریر۔ اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم احسان بن کے آیا، محمد رسول اللہ دا وجود تدے اللہ پاک نے کسے چیز دے بارے چیز اعلان نہیں کیتا کہ ایدے نال دا میرے کول کوئی نہیں، اعلان کیتا ہے تا ایک وجود محمد رسول اللہ دے بارے چ کیتا ہے۔ اللہ فرمانا ہے فاتو بصورت من مثلہ وادو شہداءکم من دون اللہ ان کنتم صادقین۔ ان کنتم صادقین۔ او کائنات والے ہو، میں اللہ پاک دھڑ کر رہا اپنے محمد جوان دی فاتو بصورت من مثلہ ودو شہداءکم من دون اللہ ان کنتم صادقین۔ نہ تے میرے جوان دے نال دا، نہ میرے قرآن دے نال دا، تے
شک تے تانوں اصل وچ میرے جوان دی نبوت وچ پیا ہویا ہے میں کہنا بے صورت من مثلی من جیو جیا میرا پڑھولا ہے نا جیو جیا میرا پڑھن والا ہے ایو جیا کو بول لیا سو تے پتہ تاں نہ سی من مثلی جہدا استاد بھی دنیا چ کوئی نہ ہوئے جنہ دا مرشد بھی دنیا چ کوئی نہ ہوئے جہدا باپ بھی دنیا چ زندہ نہ رہے ہوئے جس نو ماں دی گود بھی نصیب نہ ہوئی ہوئے جہدی رکھوالی کرن والا بھی کوئی نہ ہوئے جہدے سر تے ہاتھ پھیرن والا ہی کوئی نہ ہوئے جہاں کہ مدرسے چ بھی نہ گیا ہوئے تے ہوئے انجے جویں میرا محمد ہوئے انجے من مثلہی لایا ہو دیا کتھوں تانوں لبنا ہے ماں دی گود وچوں نہیں لبنا جاون والیاں مر گئیاں آون والے مر گئے بھیجن والے مر گئے تے جڑے بناون والا ہے او تانوں کہہ رہا ہے او کائنات والو نہ جہان وچ میرے محمد دے نال دا ہے نہ دکان وچ میری وچ محمد دے نال دا ہے میں جدوں اپنے سیمپل جو گئی محمد دے نال دا کوئی نہیں بنایا تساں زمین تے گلیندے ہو الو تے چرخے ہو گھرے تھک تھک کے مر جاؤ نہ محمد دے نال دا جہان وچ ملنا ہے نہ زمین و آسمان وچ ملنا ہے نہ رحمان دی دکان وچ ملنا احسان ہکو احسان اللہ فرماتا ہے ساریاں نعمتاں دے شکر ادا کرن دا بڈھڑے ہو بڈھڑیاں نو ڈھیر سن مارنا پوندا ہی نہ دی عمر ڈھیر گزری ہوئی ہے ہے واہی لکڑے دے تے خیال آ ونجے ہن وی اکو علاج ہے کہ دل وچ عزت پیدا کر محمد رسول اللہ دی اللہ فرماتا ہے بے شمار نعمتاں دے شکر دا ثواب ہونے آنا ہے اللہ فرماتا ہے تو کیوں نہ عزت کرے جب میں خدا خود عزت کرنا محمد رسول اللہ تو کون ہے جڑا عزت نہ کرے اتنی عزت اللہ فرماتا ہے میں تے اپنا نا جو کوئی لوے کھلانا میرا تے آکھے اللہ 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 فرماتا ہے کہ توڑی کرے سے اللہ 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 کر کر کے تھک وئی سے جے توڑی زندگی چ محمد کا نام نال نہ لئی سے اے اللہ اللہ تینوں مروئی سی کھلا لا الہ الا اللہ پر سے تنال محمد رسول اللہ پڑھنا پھوسی اشہد ان لا الہ الا اللہ پر سے تو اشہد ان محمدن اللہ اللہ پاک فرماندہ ہے قوموا للہ نماز پڑھو اللہ واسطے قیام کرو اللہ واسطے قوموا للہ قانتین اللہ پاک واسطے قیام کرو کھڑے ہو جاؤ نماز پڑھو جڑے لے بندہ نماز پڑھنے لگتا ہے آتا ہے اللہ نیت کرنا نماز دی نماز پڑھنا واسطے یہ جو آتا ہے نماز پڑھنا واسطے اللہ دے تے اللہ دے رسول دے آتا ہے نہیں جی آنکھیں چاہتا نماز ہو سی بولو بولو بیپر ہو سی آدھا نیت کرے نہ نماز دی نماز پڑھنا واسطے مولا پاک دے اللہ پاک دے نال رسول دا نام نہیں لینا انجے نا آپ جان تا خالص کر کے پڑھتا ہے رکوع کرنا تا اللہ واسطے قیام کرنا تا اللہ واسطے سجدہ کرنا تا اللہ واسطے قومہ کرنا تا اللہ واسطے جلسہ کرنا تا اللہ واسطے اللہ پاک فرماندا ہے گل تیری ٹھیک ہے مگر افسوس ہے جے تو انجے طرح سارا کچھ کر ونجے یہ حصہ میرے محمد کا نہ کٹے تا عبادت ہی تیری منظور کوئی دو رکعتاں پڑھ لائے دو باری میرے واسطے تے جڑے ویلے پہن لگیو بندہ بندے دا پتر بن کے بیٹھ کے
میرے پیغمبر دا حصہ بھی کٹے تاکہ انج کوئی نہ کہ اپنے واسطے ہی رکھی ہے سو اپنے محمد دے واسطے کچھ نہیں سو رکھیا نماز تا میرے واسطے رکوع میرا سجدہ میرا قیام میرا سب کچھ میرا تحیات میرا پر جڑے ویلے میرے دربار دے اندر نماز قبول کراون واسطے تحیات واسطے اتھے نال میرے محمد دا حصہ بھی کٹی ونجیا کہ السلام علیکہ ایھا النبی ورحمۃ اللہ وبرکاتہ السلام علینا وعلی عباد اللہ الصالحین اللہ پاک دی عبادت پہ کریندا ہے رسول دا نام بھی نہیں پہ لیندا عبادت رسول دی بھی نہیں اطاعت رسول دی ہے اللہ فرماندا ہے عبادت نماز علی خالص میری ہے پر احترام میں اپنے محمد دا آپ پہ سکھائنا بندہ اوے سلام جڑے میں معراج علی راتی اپنے پاک پیغمبر نو دتے اوے تو بھی زمین تے نماز دے اندر آکھی ونج تاکہ میرے محمد دا معراج آسمان تے ہویا ہے یہ کلمے محمد تے سلام دے نماز تو چاہتے محمد دے معراج دا ثواب تینوں نماز وچ شامل ہوئے الصلاۃ معراج المومنین مومن دا معراج نماز کیوں نماز جو سلام آتا ہے محمد پہ جڑے اللہ پاک دتے انہاں دے آکھن نال محمد دے معراج دا ثواب امتی نوں نصیب تو کوئی سمجھ لگدی پئی جئی تو لگ دے چارے چوتی نہ چوتی نماز تک پڑھنی استنجا اٹھویں پہر تو پہلے نہ کیتا محمد کریم بتائے یحب الطہورا محمد کریم نماز دے ٹائم تو الگ بھی کردا ہے کہ جتنا مقام تے تقدس ملدا ہے وہ اللہ پاک دے ذکر وچ گزردا ہے اس واسطے بے وضو رہن نو بھی پسند اللہ دا پیغمبر نہیں کردا کان رسول اللہ یحب الطہورا وقال النبی صلی اللہ علیہ وسلم ان اللہ طہور یحب الطہورا ان اللہ جمیل یحب الجمال ان اللہ عطر یحب العطر او لوگو اللہ پاک خود بھی سونا ہے سڑھپ نو پسند کریندا ہے تے سڑھپ انہی ہوندا ہے جویں میں محمد دی سیرت وچ سنا کوئی سمجھ لگدی پئی کہ کونو اللہ فرماندا ہے جدو میں آپ احترام کرنا اپنے پیغمبر دا تو کون کہ احترام تے ادب نہ کرے میں تے اتنا احترام تے ادب کیتا ہے وہ صحابی آتا ہے رسول کریم دا ایک دیاڑے میں پچھو ٹر پہ نبی کریم گھروں باہر نکلے میں جان کی کے نبی کریم قضاء حاجت واسطے باہر جا رہے کتے جا رہے گئے نبی پاک دی عادت مبارکہ اے ہے آئی کہ نبی کریم وسطی تے آبادی تو بہت دور نکل جاندے ہن کیوں شرمیلا پیغمبر اللہ پاک دا حیات شرم دا منبع تے مرکز تے پتلا تے کھوہ تے چشمہ محمد الرسول اللہ اس واسطے بھئی تاکہ مینوں قضاء حاجت واسطے بیٹھ دیاں لوگ نہ دیکھیں لوگاں دیاں نظراں تو دور چلے جاندے صحابی نو خیال ہویا کہ نبی کریم جا رہے ہیں پانی نال کوئی نہیں لوٹا بھرے ہویا پانی دی انہی قلت ہے اتھے پھر پتھر یا وٹے استعمال کرے سن کیوں نہ ہوئے جے میں ایک لوٹا پانی دا بھر کے تے چپ کر کے پچھو بجے لے قضاء حاجت تو فارغ ہوئن تقریب لوٹا پیش کرے پانی دا نبی کریم دی خدمت کراں کیونکہ نبی کریم دی خدمت نال ہی تے سب کچھ عزتاں ملنیاں تے پچھو ٹر پیا چلیا گیا چلیا وقت گلا لینا بیٹھا یہ اندر دا کھوٹا اکھی نوٹ کے بیٹھا ہی نہیں کریں اللہ وہ پروانے نو دعا کرو بڑے بڑے لاٹ 300 مربے دے مالک بیچارے طریقہ مگ کے اخیری جی نہیں بھردا اے ٹکے دا بندہ تھوڑا سمجھیں دے ساڈو تے جرنیل لگا اللہ جاندا ہے یہ منافق ہے میرا
اچھا جڑا توجہ کرو، اللہ اللہ، صحابی پیچھو ٹر پیا، نبی پاک گئے، ذہبہ رسول اللہ ابعد المذہبہ، حتی ذہبہ رسول اللہ، نبی کریم بہت دور چلے گئے، مگر صحابی کہندا ہے مینوں اللہ دی قسم ہے اوٹ تے پردے دی جگہ نبی پاک نو ملی کوئی نہ، اس واسطے بہت دور نکل کے پہاڑ دور دور کھلے، درخت دور دور کھلے، بیٹھن دی جگہ کائی نہ، اللہ دے پیغمبر جی میں کوئی حیران ہو کے کھلوندا ہے انہیں کھلو گئے اگا منہ کر کے، میں اکھے چپ کر کے ذرا فاصلے تے ویندا پیا ہم تے ادے زیادہ ہو ویندا ہم جی دے کنڈ ہویا نبی کریم دی بھئی متا نبی پاک اتو پچھو کوئی اویل تے کوئی سایہ محسوس کرن تے پچھا ویکھ کے مینوں دڑکا دے وینا آکھنے پچھا ہٹ جا بھلے مانے سے مینوں اگے جا کائیں لبدی دعا تو کھوریا تے چڑھیا میں سمجھتے وہ دریڈڑا ہو کے صحابی دا عقیدہ ہاں نا کہ اللہ دے نبی پچھو نہیں ویکھ، بولو اکھاں اگوں ہوندی ہیں اگوں تو ویکھ سکدے نے، پچھو پردہ آ جاتا ہے، پردیاں چوں ویکھن والا کون ہے؟ اللہ پاک ہے، یہ عقیدہ ہاں نا، اس واسطے پچھو کنڈ دی ہو کے ٹرے۔ بہرحال وہ کہندا ہے میں بڑا دور چلیا گیا، جے میں دیکھنا اللہ دا نبی کھڑا ہو گیا حیران پریشان ہو کے، تا پتہ لگدا ہے مینوں خطرہ پائے گیا، میں بہہ رہا، میں ڈر گیا، اورے ہو سکدا ہے نبی کریم پچھا بھی ویکھن چا، میں بہہ کے ٹھکا ہو گیا، حتیٰ کہ لوٹا گوچا کیتا آپ لیٹ گیا تے کانی اکھ نال ویکھا پیا نبی کریم نو۔ صحابی کہندا ہے اے او لوگو مینوں اللہ پاک دی ذات دی قسم ہے، محمد کریم جڑے ویلے حیران ہویا ہے اللہ کولو محمد دی حیرانی برداشت کائی نہیں ہوئی، اللہ پاک برداشت نہیں کیتا، تا پتہ لگدا ہے جتنے دور دور درخت کھلوتے آن او درخت بھی ٹردا آندا ہے، جڑا سمیت پٹی کے ٹردا آندا ہے، اگلا درخت بھی آندا پیا ہے، او درخت بھی آندا پیا ہے، انہیں جڑا اپنیاں نال چائیاں ہویاں تے درخت آندے پین، حتیٰ کہ محمد کریم جویں کھلوتا باہروں آ کے پردہ کر لیا جھنڈ بن گیا ہے، حتیٰ کہ مار آئے تو شخص رسول اللہ نبی کریم نو میں اکھی پوڑ پوڑ کے وے دھرے مینوں نظر کوئی نہ آئے، درختہ جڑا سمیت بارو آ کے جھاترا مار دیتا، تا پتہ لگا کہ اللہ دے پیغمبر اپنی قضائے حاجت تو فارغ ہو گئے، جڑے ویلے باہر نکلن اللہ دے پیغمبر میں انہیں طرح ڈٹھا ہے، جڑا جڑا درخت جڑے جڑے پاسوں آیا انہیں جڑا سمیت ٹردا ہویا ون کے اپنی جگہ تے لگ۔ اللہ پاک فرماندا ہے میں تا درختہ دے دل چ محمد دی عزت پا دیندا ہونا، او کملا انسانا تو میرے محمد دے آنکھیں نہ لگے، تیرے نال دعوت لانتی دنیا چ جہان چ کوئی نہیں۔ درختاں دے حالت بھی ہے، حالانکہ انہاں وچ شعور کوئی نہیں، سمجھ کائی نہیں، مگر اللہ پاک انہاں دے اندر ایہو جہی حرکت پیدا کر دیندا ہے جدے وچ محمد دی عزت دیاں چادراں دا پتہ لگ ونجے۔ ابو جہل ہاتھ وچ مٹھی گھٹ کے لئی آندا ہے اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ کولو، جڑے ویلے آندا ہے آ کے آتا ہے جناب تو آنا میں اللہ دا رسول ہاں، جے واقعی تو اللہ دا رسول ہے تا اے پوچھ لے میری مٹھ وچ کیڑی شے ہے، جے پوچھ کی دوئی تے میں جام سا سمجھے سمجھ تو اللہ دا رسول ہے۔ اللہ دے پاک پیغمبر حیران ہونے لگے، اللہ پاک کولو حیرانی برداشت نہ ہوئی، اللہ پاک فرمانے حیران نہ ہو میرا محمد کریم، تینوں حیران ہون دی ضرورت کائی نہیں، تیریاں پتھیاں چھٹیاں عزت دیاں واگاں میرے ہاتھ وچ، چادراں عصمت تے عزت دیاں لٹی ون دیواں تے بھاویں نہ لٹی ون دیواں، میں قادر قہار خدا تیرا، گھبرا نہیں ہن اس نو آکھ او ابو جہلا میں دساں جو کیڑی شے یا تیری مٹھ والی چیز آپے بولے جو میں فلانی شے، او گھٹے ہاتھ گھٹے مٹھ چاننا پتھریاں تو پتھریاں اندروں نکلے تے ہوتے چی نبی اللہ دا کیا کہ ہن میں دساں کہ آپ دسیں تیریاں مٹھ والیاں چیزاں،
اللہ پاک انہاں پتھریاں وچ حس پیدا کیتی، حرکت پیدا کیتی، چیاں وٹیندا رہ گیا، جھک ماریندا رہ گیا، حال کھال کھٹیندا رہ گیا، پتھریٹیاں مٹھ پٹ کے تے اتے تلی تے آ کے ایک ایک پتھریٹی جو آواز آویں لگیا اشہد اللہ الہ الا اللہ واشہد ان محمدا عبدہ ثم